السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له آواز اور والیوم کھولو تھوڑا دیر۔ من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة
وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون. كل نفس ذائقة الموت ہر زیرو نے یعنی ہر جان
جاندار میں موت دا ذائقہ چکھنا وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً اور پھر اس دن تواڈے چنگے مندیاں اعمال دی تانوں خبر دیتی جائے گی وَإِلَيْنَا تُرْجَعُونَ اور اساں تساں اودی طرف لوٹ کے ہی جانا ہے سامعین محترم اللہ سبحانہ وتعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عظیم الشان دا ترجمہ میں اس وقت تسا احباب دے پیش خدمت کی تا اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 17واں سپارہ سورت دا نام سورہ انبیاء سورت دا اور سپارے دا رکوع تیسرا اس مقام عظیم الشان میرے اور تواڈے خالق و مالک نے آواز اور گونجنی چاہیے ذرا تھوڑی جی کھول دیو آواز آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ گج وج کے پیار محبت نہ درود پاک پڑھنا او لانتی شخص سے جو پیغمبر دا نام پاک سن کے درود نہیں پڑھدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ذات مبارکہ تے مکہ معظمہ وچ نازل فرمایا
ماہ سیام ماہ رمضان دا اج خطبہ جمعۃ الوداع سن 2015 دا اے ماہ رمضان ماہ سیام تا قیامت ہر سال انہیں لوٹ کے آنا، لیکن مینو تسانو کسے نو اس بات دا علم نہیں کہ جدو اے رمضان المبارک دا مہینہ آئے میرے تو آڈے وچوں کیڑا موجود ہوئے یا نہ ہوئے، او دی زندہ مثال اپنے گرد و نواز نظر دوڑا کے دیکھو، جیڑے چہرے گزشتہ سال نظر آؤندے سن او اے سال نظر نہیں آئے، اجے بھی وقت ہے، اجے بھی ویل ہے کہ اگر کوئی پلے ہے وہ آ کے اپنے خالق و مالک دے سامنے اپنا دامن پھیلا لے اور او دے سامنے اپنی غلطیاں دا اعتراف کر لے، ایس کتاب دے اتارنے والے رب دی قسم ہے انہیں ایسے قرآن وچ اعلان کیتا جیڑا آ جائے گا اقرار کر لے گا معافی طلب کر لے گا، میں ارحم الراحمین او دے گناہاں تے معافی دا قلم پھیر دیواں بلکہ اونے تے ایتھو تک اعلان کیتا کہ میں چاہواں او دی توبہ دے بعد او دے گناہاں نو غلطیاں نو نیکیاں وچ تبدیل فرما دیواں۔ اس واسطے میرے بھائی میرے برادر اج دا خطبہ جمعہ ہمتن سراپا گوش بن کے عرشہ والے خدا دا قرآن سنو اور مدینے والے مصطفیٰ دا فرمان سنو، اور ایک بات پھر ذہن نشین کر لو، کوئی بندہ منو دیوار نہ ٹیک لگا کے یا گھٹنے پکڑ کے بیٹھا نظر نہ آئے، اے میری گل نہیں، جس ہستی معظم دا اسا کلمہ پڑھے ہے اس پیغمبر دا فرمان ہے کہ دوران خطبہ جمعہ خصوصاً اور عموماً مسجد دے اندر اس حالت وچ نہیں بیٹھنا چاہیے، قرآن دیو پروانے ہو جس مقام نو میں نہ تلاوت کیتا اے دے نازل ہوندہ پس منظر پیش منظر اے وے مکے دے کافر اے رل مل کے آئے
آکے میرے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مخاطب کر کے کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم تو تے ساڈے کھتے ہی پہ گیا ساڈی جان ہی نہیں چھڑتا پیا پتہ نہیں تینوں موت دا پیغام کدوں آنا تے تو ساڈی جان چھڑنی ہے تے اسا آزاد ہونا تیرے کولو اے اپنی زبان تو اپنے ناپاک ارادے آندہ ناپاک عزائم دا اے اظہار کر رہے ہیں اور میرے پیغمبر علیہ السلام دی موت دی خواہش کر رہے ہیں میرے آقا صلی اللہ علیہ وسلم آپ خاموش نے عرشہ تو جبریل امین آ گیا تے جبریل امین رب دا اے پیغام لے کے آیا اے میرے پیغمبر جناب محمد گج وج کے صلی اللہ علیہ وسلم اے رمضان تے ٹر جانا اگے پیچھے 11 مہینے آوے ایک مرتبہ کیا 10 رحمتہ ایس مہینے وچ کیا 700 رحمتہ اللہ اعلان کر دینے نوٹ فرما لو سپارہ 17واں آواز آندی وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا جڑے آگے تیری موت دی خواہش کر رہے تے تینوں آندے نے تو کدو فوت ہونا انہوں میری طرفوں ایک سوال کرو وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ اور مکے والے ذرا اپنے سجے کھبے اپنے پیچھے نظر دوڑا کے ویکو اور تو آڈے وچوں کسے دا باپ نظر نہیں آئے گا کسے دی ماں نظر نہیں آئے گی کسے دا دادا پردادا نظر نہیں آئے گا کسے دا نانا پڑنانا نظر نہیں آئے گا اگو پھر او دا باپ نظر نہیں آئے گا اگو پھر او دا باپ نظر نہیں آئے گا تے اے دسو اگر مینوں موت دا پیغام آ جائے اور یقیناً ایک وقت آ کے رہنا آفائم متفاہم الخالدون تے دسو تو آڈے وچوں کیڑا جیڑا موت کولوں بچ جائے گا اللہ اعلان فرماندے نے کل نفس ذائقۃ الموت ہر جاندار نے موت دا ذائقہ چکھنا ہے
ہر زیرو نے موت نو چکھنا انہیں موت دے آنی پنجیاں وچ آ کے ہی رہنا وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً تے پھر مرن دے بعد معاملہ ختم نہیں ہو جانا قصہ تمام نہیں ہو جانا بلکہ اللہ نے قیامت دے دن اپنے دربار وچ کھڑیاں کر کے انہیں تواڈے عملاں دیاں خبراں دینیاں نے او عمل جیڑے تسی جلوت وچ کر دے رہے او کام جیڑے تسی خلوت وچ کر دے رہے او عمال جیڑے تسی زہری کر دے رہے او برے عمال جیڑے تسی چھپ کے کر دے رہے اللہ نے قیامت دے دن ہر کسے دی خبر دینی ہے تے اساں تساں سارے رب وال لوٹ کے جانا جدو میرے آقا علیہ السلام نے ایک گل کی دی اینا کافراں وچوں ایک کافر اٹھیا اے مکے دے ایک پرانے جے قبرستان وچ گیا تے جا کے مکے دے پرانے قبرستان وچوں ایک پرانی جئی قبر لبدا اس قبر دے وچوں مردے دی ہڈی چک لیندا ہڈی چک کے میرے پیغمبر علیہ السلام دے سامنے لے آوندا تے اللہ دا قرآن اعلان پیا کردا سورہ یاسین جے سورہ یاسین دا آخری رکوع ہے ایک کافر آکے ازرا میرے والتیان کرے آجے انج کر کے ہڈی اپنے ہاتھ تے رکھ لیندا تے ہڈی نو اپنے ہاتھ نال انج پورن لگ پیندا جی میں بندہ مٹی دی ٹیم نو پور دائے او دے ذرے ذرے ہو جاندے نے تے اے آندہ اے محمد صلی اللہ علیہ وسلم تو آنے مرن دے بعد زندہ ہونا تے دس ہڈی دوبارہ کیویں زندہ ہوئے گی اور جیڑی ہڈی مٹی بن چکی ہے تے جس ہڈی دا تقریباً نام و نشان مٹ چکے ہیں عرشاں تو آواز ہوندی ہے میرے محمد صلی اللہ علیہ وسلم سونے اینو جواب دے دیو وَزَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ اے میرے محبوبہ اے جیڑا سوال کردہ اللہ ہڈی نو کیویں دوبارہ زندہ کرے گا انو ترت جواب دے دیو میں رب والو انو پیغام سنا دیو او کملے آتے دیوانے ایس ہڈی دیاں مثالاں دے رہے ہیں کل یحیی الذی انشأ اول مرہ پھر کہو سبحان اللہ کل یحیی الذی انشأ اول مرہ وَهُوَ بِكُلِّ خَلْقٍ عَلِيمٌ او آج تے ہڈی بھی موجود ہے اس ہڈی دا نام و نشان موجود ہے او جیڑا رب
اس ہڈی نو بغیر نام و نشان دے اول مرہ او بغیر نام و نشان دے پانی دے ایک قطرے تو اس ہڈی نو بنا سکدا ہے او رب اس ہڈی نو دوبارہ زندہ بھی کر سکدا ہے تے اللہ اعلان فرماندے نے اے میرے محمد صلی اللہ علیہ وسلم انہاں نو جواب دے دیو ذرا قرآن دا 5واں سپارہ نوٹ کر لے آجے اللہ اعلان فرماندے نے کل متاع الدنیا قلیل والآخرۃ خیر لمن اتقى ولا تظلمون تفیلا او دنیا دے لوگو آ دنیا تے ایک کھیل تماشا ہے آتے عارضی جیا سامان ایک ویلا ہونا انہیں ختم ہو کے رہ جانا انہیں فنا ہو کے رہ جانا ہے ایدہ نام و نشان مٹ جانا تے تسی غور کر لو اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ وَإِن تُصِبْهُمْ حَسَنَةٌ يَقُولُوا هَذِهِ مِنْ عِنْدِ اللَّهِ وَإِن تُصِبْهُمْ سَيِّئَةٌ يَقُولُوا هَذِهِ مِنْ عِنْدِكَ قُلْ كُلٌّ مِنْ عِنْدِ اللَّهِ پیغمبر انہوں اعلان کر دے ہو اور دنیا جہان دے لوگو اور تسی موت کولو نہیں بچ سکدے پاویں لوہے دے چھت پالو پاویں لینٹر پالو چونے گج حویلیاں بنا لو پاویں بم پروف تسی بلڈگا بنا لو ایک ویلا آکے ہی رہنا ہے اینما تکونو یدرککم الموت اے موت دے آہنی پنجیانے تو انو اپنے شکنجے چے لینا انہا سخت ہتھانے تو انو اپنی گرفت وچ لے لینا تے کوئی اس موت تو نہیں بچ سکتا مولانا یہ ترجمانی کر دینا فرمان دینے نسے آپ جیاں جان نہ دے دارو موت نہ کوئی نیکی کرو کماؤ تقوی بدلہ لے سو سوئی فرمان دینے لکیاں چھپیاں موت نہ چھوڑ دارو موت نہ کوئی لکیاں چھپیاں موت نہ چھوڑ جتے ہوئے کے رے برج بناؤ محکم قلعے یا کوٹ چنگے رے عربی دا ایک شاعر کہہ گیا اندہ الموت قدہن کل نفس شاربوہا
الموت قصوریہ نوٹ کر لے الموت قدہن کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا ایسا پیالہ اور جنوں ہر کسی نے پی کے رہنا اور قبر ایسا دروازہ جدے وچوں ہر کسی نے گزر کے رہنا ایتھے تے نبی آئے تے چلے گئے ولی آئے تے چلے گئے صحابہ آئے تے چلے گئے تبع تابعین آئے تے چلے گئے امام آئے تے چلے گئے بڑے بڑے بادشاہ آئے تے چلے گئے اور بڑے بڑیاں دولتاں والے بڑیاں بڑیاں شوکتاں والے بڑیاں بڑیاں شاناں والے بڑیاں بڑیاں بلڈگاں حویلیاں والے بڑے بڑے عہدیاں تے روباں والے او بھی موت دا پیالہ پی گئے اے صدا زندگی نہیں رہنی مولا فرماندے نے اے چار دہاڑے کوئل واسا کوئل دی کدی آواز سنی جے سارا سال نہیں ہوندی چند دن اے دی آواز ہوندی یہ باغاں جے اے چار دہاڑے کوئل واسا اڑ گئے تو جانا کر کچھ فکر قبر کے آمد کر کچھ فکر قبر کے آمد جتھے نت ٹھکانا گل کتھے لکھی ہے آسی پارہ میں پڑھ لگا 28واں اللہ اعلان کر رہے ہیں اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ان مکے والیاں جواب دے دیو قل ان الموت الذی تفرون منہ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ محبوبہ انہوں کہہ دے او غافلو جس موت کو لو نٹ دے پھر دے ہو جس موت کو لو پج دے پھر دے ہو ایک ویلا آنا فَإِنَّهُ مُلَاقِيكُمْ اے دنال تواڈی ملاقات ہو کے رہنی ہے اے دنال تواڈا دست پنجا مل کے رہنا انہیں تے توانو ہر جگہ تے آ کے ملنا ہے اے دی مثال سن لو اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام اللہ دے بڑے لاڈلے نبی نے اللہ دے بڑے پیارے نبی نے اللہ دے نال جا کے ڈائریکٹ گلاں کر دینے ہم کلام دینے ایک دن دا وقت اپنے کروں بار گئے انہاں دی ایک عادت سی بچی بچہ ہے ہی کوئی نہیں کدیاں مرضیاں نبی ہے تے نبی دی بیوی ہے تے موسیٰ علیہ السلام جاندے ہیں اپنے کردہ
دروازہ باروں تالا مار جاندے کہ بیوی کلی کر دے وچ روے، نہ کوئی آئے نہ کوئی جائے گوانڈن، نہ کوئی بی بی آئے تے نہ جائے۔ نبی بڑا غیرت مند جلال والا تے واپس آئے تے کنڈی کھولی تے کی دیکھیا سین دے اندر ایک بڑا خوبصورت نوجوان کھڑا۔ نبی موسیٰ جلال وچ آ گئے، او کون ہے تو؟ تینوں کی میں جرت ہوئی میرے گھر وچ داخل ہوندی؟ تے اے اگو بول کے آندا، اللہ دے نبی جی میں انسان نہیں، میں تے ملک الموت میں تے عزرائیل تے منو کسے گھر وچ جان لگیاں اجازت لین دی لوڑ پیندی نہیں، منو لوڑ پیندی، میں تواڈی جان قبض کرنا آیا۔ تے ویکھیا جے گل سن لو، اللہ دا نبی موسیٰ بڑا جلالی انج کر کے تمانچہ ماریا، اسرائیل دی اکھ کڈ کے رکھ دیتی، کہن لگے او تیری جرت منو آکھے میں تیری جان کڈن آیا، میں تیری جان قبض کرنا آیا، جا چلا جا میں فوت نہیں ہونا۔ جدو اسرائیل واپس گیا تے جا کے کہن لگا اللہ کیڑے بندے کل ٹور دیتا سی، او اگو منو ہی لے چلے آسی، ربا منو کیڑے بندے کل کل دیتا۔ اللہ فرماندے نے اسرائیل واپس جا تے جا کے میرے نبی نہ گل کر، اے موسیٰ رب دا اعلان سن لے، موت ہر کسے نو آنی ہے، اگر نہیں آنی او کنو نہیں آنی۔ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اگر موت نہیں آنی صرف رب ذوالجلال نو نہیں آنی۔ اللہ دے نبی جی آ جیڑا بچڑا گاندا تو آڈے کول کھڑائے، اے دی کانڈ تے ہاتھ رکھ دے وہ، جننے وال تو آڈے ہاتھ دے تھلے آنگے، اللہ انہیں زندگی دے سال ودا دینگے۔ نبی موسیٰ جواب دین دینے، اور ملک الموت پھر کی ہوئے گا؟ پھر ویکھیا جو ہونے نہ کم ہو جائے کتے، پھر اے لفظ ہی ایسا کہیں دیا ہی ڈر ہوتا ہے، پھر کی ہونا؟ بولو پھر موت، پھر موت، پھر موت۔ اللہ دے نبی موسیٰ گل کر دینے، اے اسرائیل جے پھر بھی موت ہی آنی ہے تے میں ہوں نہیں فوت ہونوں تیارا، پر میرے 3 مطالبے نے اے پورے کر دیتے جان۔ اے جی کی تو اڈے مطالبے نے؟ آندے نے فلاں ملک دی زمین ہوئے، اوتھے منو موت آئے تے اپنی قبر میں اپنی ہتھی تیار کر لواں، تے جدو موت آئے بیت المقدس میریاں اکھاں دے سامنے ہوئے۔ کنیاں گلا؟ 3 گلا نبی موسیٰ نے زبان چو کڈیاں۔ اللہ نے اسے ٹائم زمین نو سکڑن دا حکم دے دیتا، زمین سمٹ دی جا رہی ہے، زمین اکٹھی ہوندی جا رہی ہے، تے موسیٰ علیہ السلام کی ویندے نے کہ چند نوجوان وہ ایک قبر پہ کٹ دینے۔
موسیٰ علیہ السلام پوچھ دینے او نوجوانوں آگ قبر کی دیئے او جواب دیندے نے اللہ دی ایک نیک بندے دی قبر اللہ دی ایک نیک بندے دی قبر تے موسیٰ علیہ السلام فرماندے نے او پائیو منو بھی اس نیک بندے دی قبر وچ حصہ پا لین دیو میں بھی او دی قبر کڈن وچ اپنا حصہ پا لواں تے موسیٰ علیہ السلام قبر چے اتر دینے تے قبر چے اتر کے نکے نکے روڑ کنکر چوک کے بار سٹ دینے آندے نے میں لیٹ کے ویکھا اس بندے واسطے کتے ایک قبر چھوٹی نہ ہوئے کتے او دے واسطے تنگ نہ ہوئے جدو موسیٰ علیہ السلام لیٹ گئے او ہوئی جوان جڑے نے اسرائیل اپنی اصل شکل وچ آ جاندا ہے آندا اللہ دے نبی جی تساں گل کیتی جی فلانا ملک ہوئے اللہ نے سکڑ کے اس زمین نو سکڑا کے زمین نو سکڑن دا حکم دے کے اس جگہ نو آ جگہ بنا دیتا تے قبر تسی اپنی ہتھی کڈ لئیے اپنی قبر اپنی ہتھی صاف کر لئیے تے اپنی قبر وچ آپ ہی لیٹ گئے ہو تے جناب موسیٰ آندے نے او جڑا بیت المقدس ہے او میرے سامنے نہیں آواز ہوندی ہے جبریل جلدی کر اپنے ہاتھ دے ہوتے اور بیت المقدس رکھ کے نبی موسیٰ دے سامنے کر دے تینیں گلاں پوریاں ہو جاندیاں نے تے موسیٰ علیہ السلام نو موت دا پیغام آ جاندا مولا فرماندے نے موت کی آندی ہے موسیٰ جے پیغمبر میں تو ایک پل نہ مہلت پائی آسا چھوڑ بے آسا ٹریا آسا چھوڑ بے آسا ٹریا انہیں چیز نہ کوئی اٹھائی نبی موسیٰ نوی موت دا پیغام آ گیا تے بابا جی گل کر گئے اندے نے دس ابراہیم خلیل کتھے دسو ہاں بلا کتھے گئے اللہ دا نہ لے آج نبی ابراہیم کتھے گئے دس ابراہیم خلیل کتھے موسیٰ بن عمران کلیم کتھے ساڑھے ہادی نبی کریم کتھے پڑھو لا الہ الا اللہ بلند آواز نہ کہہ لو پڑھو لا الہ الا اللہ اور 10 علامہ ظہیر کتھے حبیب الرحمن شہید کتھے محمد خان نجیب کتھے پڑھو لا الہ الا اللہ تیرا کی یاد قبر دیاں کندانو رکھ یاد قبر دیاں کندانو کیوں پول گیا کفن دے بندانو چھڑ جانا ایزان پر زندانو پڑھو لا الہ انہوں ٹھیک کر لو ایسیا پرندہ ہر والی پڑھو لا الہ الا اللہ تے فرمانتے اکیلے اور کوئی 2 دن جگ دے جی گئے نے
پھر موت پیالہ پی گئے کئی یار مسافر تھی گئے پڑھو لا الہ الا اللہ ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں پھیرا پھر وطنہ وال پایا نہیں کچھ پوچھیا تے حال سنایا نہیں پڑھو لا الہ الا اللہ عرشہ تو آواز آ رہی ہے اور دنیا جہان دے لوگو اے موت ایسی چیز ہے کہ جدو کسے انسان دی روح آکے او دے حلق وچ پھس جاندی ہے سپارہ 27 سورت دانا سورہ واقعہ کر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لے آجے اللہ اعلان کر دینے پہ فَلَوْلَا إِذَا بَلَغَتِ الْحُلْقُومَ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ اللہ فرماندے نے تسی ویندے ہو ذرا توجہ کر لے آجے گل وال اور جدو تو آڈے وچو کسے نو موت دا پیغام آؤندا او دے سجے پر آگ کھلوتے نے کھبے پہنا کھلوتیاں نے پیرامال بیوی بیٹھی ہے پیرامال نکے نکے بچے بیٹھے نے سرانے بڑھی جی ماں بیٹھی ہے سرانے وڈیرا جی باپ بیٹھا سجے کھبے یار بیلی رشتہ دار کھلوتے نے تے اے دی جان اے دے حلق وچ آ کے پھس جاندی ہے پنجابی چے کی آندے نے بولے آجے نا جدو ایتھے سا آ کے رک جاندہ او دو کی وجدہ ویکھے آجے نا او ہوئی گل نالے آئی ڈر ہوندہ جدو ایتھے آگے سا پھس جاندہ جدو حلق وچ جان اٹھ جاندی ہے وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ تے تسی سارے ہی اینو ویندے ہو اے دے وال تک دے ہو تے اے بھی تو آڈے وال ویندہ اے بھی تو آڈے وال تک دا آندہ یار آگے نے بیلی آگے نے ماپے آگے نے بچے آگے نے بیوی آگئی ہے عزیز و اقارب آگے نے ہن ہو سکتا میں موت کو لو بچ جاواں اللہ دوسرے مقام تے اعلان فرماندے نے یہ 29 سپارہ سورہ قیامہ اے بندہ اپنے رشتہ دارانو اپنے ماپیانو اپنے پراوانو اپنی بیوینو اپنی اولاد نو کی آمدہ کلا اذا بالغت الحلقوم اے 29 سپارہ کلا اذا بالغت التراقیہ اللہ فرمان دینے اے آندہ اور ڈاکٹران جے جواب دے دیتا حکیمہ نے جے جواب دے دیتا تے جاؤ کسے دم کرن والے نو بلا لے آؤ
اور جاؤ کسے پھوک مارن والے نو انہوں ہی بلا کے لے آؤ، ہو سکتا ہے او منو دم کرے تے میں موت کولو بچ جاواں، میں موت کولو محفوظ رہ جاواں، پر اللہ فرماندے نے اینو کوئی پتہ نہیں، اے رشتہ دارانو قریب سمجھدا، اے یاراں بیلیانو قریب سمجھدا، اے ماپیانو قریب سمجھدا، اے بیوی بچیانو قریب سمجھدا، لیکن نہ سارے نالو میں اللہ زیادہ قریباں، وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ۔ اللہ فرماندے نے میں سارے نالوں زیادہ قریباں، لیکن بندیا میں تینوں نظر نہیں آؤندا، اے دے آخری سا آگئے نے تے بڑھا باپ آندہ، او پترا ویلا تے میرا جی جا توں رے آئے، منو دنیا تے ٹھڈے ٹھڈے کھان جوگا چھاڑ کے ٹور چلے آئے، او پترا منو کدے حوالے کر کے چلے ہیں، بڑھی ماں آندی ہے وے پترا جے میرا بس چل دا ہوئے، اللہ ذوالجلال دی قسم ہے میں حویلی ویچ کے بنگلے ویچ کے کوٹھیاں ویچ کے میں تیرے تلا دواں، تو موت کولو بچ جائیں، عرشہ تو آواز ہوندی ہے، اے تے اسا ویلے مقرر کر دیتے نے، نہ تے کچھ پیسے یا نل بچ سکدا، نہ کوئی دولت شوقت نہ بچ سکدا، اور نہ کوئی طاقت ہمت نل بچ سکدا، نہ کوئی بڑے بڑے عہدیاں دی وجہ تو بچ سکدا، اے تے ہر کسے تے ویلا آنا، ہر کسے تے وقت آ کے رہنا، تے مولانا سمسام گل بڑی پیاری کر گئے، فرماندے نے جدو چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی، سامنے لگی اے دے والی ویکھ لے میرے وال ویکھ لے، اور جدو چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی، تیرے کم او لکھے وچ رہ جانے، تیرے کوٹ امیدان دے ٹہ جانے، نبزارن حکیمان دے ہاتھ پھڑیاں، نبزارن حکیمان دے قصوریا، نبزارن حکیمان دے ہاتھ پھڑیاں، گولی موت والی سینے ٹھک جانی، اور جدو چابی عمر دی مک جانی، کڑی چل دی تے فرمان دے کی نے تائے چاچے ماں پہ اور رومن پہ، تائے چاچے ماں پہ اور رومن پہ، سورے سالے بھی بودیاں کھون پہ، پائی آکل ساڑی باں پج گئی، پائی آکل ساڑی باں پج گئی،
کمر بڈھرے باپ دی چک جانی جدو چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی تے فرماندے کی نے اور جیڑی مل مل مخ مل وال تھک دی تیری بیوی اور جیڑی مل مل مخ مل وال تھک دی چاندی سونے نو لا کے پران سٹ دی اج لیراں حال فقیران دے اج لیراں حال فقیران دے روندی دیاں اکھاں چو ہنجو سک جانی اور جدو چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی تے تیری میری اولاد اے دے بارے گل کی کر دینے سیدھے منہ جو کھان مٹھائیاں نا ذرا تصور دی دنیا چے آ اور سیدھے منہ جو کھان مٹھائیاں نا حلوے گوشت دودھ ملائیاں نا اج پٹھیاں تو ریڑا چگ دینی اج پٹھیاں تو ریڑا چگ دینی تقدیر نہ رب دی اک جانی اپنے آپ نو مخاطب کر کے آندے نے ویکھی سمسام نہ موت وسار دیوی ویکھی سمسام نہ موت وسار دیوی ویکھی لوڑا نہ تتیا مار دیوی بس آ گئی بس آ گئی بس آ گئی بس آ گئی وچ جندڑی مک جانی جدو چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی پتہ اس گل دا لگا موت کولو کوئی نہیں بچ سکدا تے موت دو طرح دی ہے ایک بادے تے ایک نیک ہے اللہ نیک موت عطا کرے آمین کہہ دے ہونے نہیں آ چلی آمین تے کہہ دے اللہ موت آئے تے نیک آئے سارے نہیں بول دے اوہ یہ دعا میں نہیں کر رہا اللہ دا نبی یوسف تخت تے بیٹھا تے نبی گڈا سونا بخاری دی روایت جگان دے پیر فرمان دینے میں معراج تو واپس آیا زندگی دیاں گلہ پتہ نہیں دوبارہ کرنی آنے کے نہیں اور جمعۃ الوداعی تے پتہ نہیں آخری روزہ ہی ہوئے کیونکہ ساڑھی قوم 29 نو پہلا آندھی ہے 3 نو باچے آندھی ہے اور جتے 29 رکھ لے ایک رکھ دیا کیڑی موت پہندی ہے تے دعا کر اللہ 29 نے یا 3 اللہ قبول کر لوے پھر آمین کہہ دے اللہ دا نبی یوسف ہے تے نبی کڈا کو سونا جگان دے پیر فرمان دینے میں معراج تو واپس آیا تے میری نبی یوسف نال ملاقات ہوئی آقا فرمان دینے میں جدو نبی یوسف نو ویکھیا تے مینوں انج محسوس ہویا اللہ نے ساری دنیا دا حسن ایک جگہ تے اکٹھا کر لیا تے ادھا حسن
ساری دنیا تے ونڈ دیتا بڑے بڑے ہوسی پیکر ماما نے پیدا کیتے نے انسان اکھ پر کے چہرہ نہیں ویکھ سکدا پر آقا فرماندے نے منو انج محسوس ہویا کہ اللہ نے ادھا حسن ساری دنیا نو دے دیتا ادھا حسن کلے نبی یوسف نو دے دیتا ہے سبحان اللہ سبحان اللہ تے نبی یوسف تختے بیٹھے نے انج پر سامنے رکوع وچ سجدے پے نے اس وقت تعظیمی سجدہ جائز سی آج جائز آج جڑے چک کے سلام لیندے ہو نا اے حرام ہے سلام انج کھلو کے لینا چاہیے اللہ دے علاوہ جے کسے نو سجدہ جائز ہوندا آقا فرماندے نے میں بیویاں نو حکم دیندا کہ اپنے خامدانو سجدہ کرو اب پتہ اس گل دا لگا اللہ دے علاوہ کسے نو بھی سجدہ جائز نہیں نبی یوسف تخت تے بیٹھا ماپے بھی بیٹھے نے قرآن دا 13واں پارا سورت دانا سورہ یوسف ہے تے نبی یوسف کی اندہ انج کر کے ہاتھ چوک کے دعا کر دینے رب قد آتیتنی من الملک ایک باری پھر کہہ دیو ذرا رب قد آتیتنی من الملک اب بات قسمت دے گوڑے چھڑا دیو یہ جمعہ الوداع چوی اے میں ہی بد نصیب بیرے نے کہی انہوں نہیں پتا کہ نبی نے کنے سختی نہ منع کیتا ہے اوہ اپنے من میں ڈوب کے پا جا سراغ زندگی تو میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن میرے واسطے نہ بے اپنے واسطے سے ہی ہو کے بے رب قد آتیتنی من الملک ایک باری پھر سبحان اللہ رب راضی ہو جائے رب کا حکمرانو غیران دے اگے جا کے اقتدار دیاں پیک منگن والے ہو اب ایکو اللہ دا نبی یوسف کی اندہ رب قد آتیتنی من الملک اللہ جڑی بادشاہی عطا کیتی ہے منو تو عطا کیتی ہے اے نہیں اکھیا میرے باپ یعقوب دے تفیلوں دے دیتیا دادے اسحاق دے وسیلے دے دیتیا پر دادے ابراہیم دے صدقے دے دیتیا نا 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 ایکو گل کہی رب قد آتیتنی من الملک اللہ اے جڑی بادشاہی دیتی ہے منو تو عطا کیتی ہے پتہ لگا بادشاہی کون دیندہ اچھی بولو تے آپ بادشاہیاں کون کھوندہ بادشاہانو تختیاں تے کون پاندہ اللہ ہی پا دیندہ ہے فرماندے نے رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث سبحان اللہ سبحان اللہ آندے نے اللہ اب بادشاہی تون دیتی ہے تے خواباں دی تعبیر دا علم نہیں اللہ منو تو ہی عطا کیتا وَعَلَّمْتَنِي مِن تَعْوِيلِ الْأَحَادِيثِ وَعَلَّمْتَنِي مِن تَعْوِيلِ الْأَحَادِيثِ اللہ خواباں دی تعبیر دا علم منو تو ہی
عطا کیتا تے نال کی آندے نے اللہ ہن تے ایک گل باقی رہ گئی ہے توفانی مسلمان اللہ جدو یوسف نو موت آئے تے یوسف مسلمان ہوئے اللہ سانو بھی موت آئے تے اسی مسلمان ہوئیے ہولی آکھو ہولی ہولی تو انو کیونکہ یہ دا بیل تارنا پہ جانا نا آمین کہیں دے توفانی مسلمان قرآن کلام ربانی زبان یزدانی سن لے توفانی مسلمان اللہ موت آئے تے مسلمان ہوا اگلی گل کی تھی وَعَلَيْكَنِّي بِالصَّالِحِينَ اللہ جدو قیامت والے دن میں اٹھایا جاواں تے تیرے نیک بندیاں وچوں اٹھایا جاواں سبحان اللہ سبحان اللہ موت بد بھی تے موت نیک بھی تے اللہ نیک دے وے تے جگاں دے پیر فرماندے نے جدو نیک بندے نو موت ہوندی ہے ملک الموت دے نال 500 دی تعداد وچ نوری فرشتے اس زمین تے اتر آندے نے انج کر کے 2 قطاراں بنا لیندے نے آسمان دنیا تک اے لدیاں قطاراں لگیاں نے تے ملک الموت جیڑا اس نیک بندے دے سرانے آ کے بہ جاندا تے جیڑی گل کردا او سن کے طرف جایا جے آندا یا ایتو النفس المطمئنہ سارا مجمع گونج اٹھے اللہ انہا سارے آنو میرے سمیت اس آیت دی جیڑا ترجمہ جیڑا معنی جیڑا مطلب ہے جیڑا مفہوم ہے اللہ سارے آنو شامل کر لے اسرائیل کی اندر یا ایتھا النفس المطمئنہ اے مطمئن جان اے مطمئن بچہ جدو پیدا ہوندہ ادو روندہ روندہ پیدا ہوندہ تے جگان دے پیر فرماندے نے عمل انج دے ہونے چاہی دے نے کہ جدو انسان دنیا تو جاوے اے حسدہ ہووے رشتہ دار روندے ہوون اے کیوں حسدہ ہووے انو اپنے عملہ تے اینا کو یقین ہووے کہ اللہ نے میرے کولو نیک عمال کروائے نے تے ہن میں اپنے رب دی ملاقات کرن جا رہا ہوں یا ایتو النفس المطمئنہ اے مطمئن جان چل چلیے ارجعی الی ربک ارجعی الی ربک اے مطمئن جان چل چلیے رب وال چلیے تے ایتھے دنیا تے کسے ماڑے بندے نو تگڑے بندے دا سنا آجے نا تے او سنا جڑا لے کے آؤندا ہے اونوں راہ چ پوچھدا ہے کتے چودھری ہری میرے تے ناراض تے نہیں سن نمبردار صاحب ناظم صاحب کونسلر صاحب ایم پی اے صاحب او کتے میرے تے غصے تے نہیں سن کتے میری کوئی شکایت تے نہیں آئی تے او جڑا بلاوا آیا او اندر نہیں تینو اونجی ملنا چاندے سن اللہ ٹوپی والے پائی پچھلے دیاں باما چھڑا دے یہ سمجھدا مولوی نو نظر ہی نہیں ہوندہ پھر ایڈی بد قسمتی ہے اِنَّا لِلَّهُ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ
کہ جمعۃ الوداع اپنی مرضی دی بہنی بیٹھے نے اور کچھ وقت ہی صرف اینو غنیمت جان تے اللہ دے سامنے انجب ہے کہ تیرا میرا بہنا قبول ہو جائے تے جنتی بن جائے تے اے جیڑا موت دے منہ وچ اسرائیل آندا چل چلیے رب وال تے اے بندہ کی آندا او ملک الموت رب کول تے مینوں لے چلے ہیں مینوں اے دس میرا رب میرے تے راضی ہے کہ نہیں پھر کہو تو آنو بھی امید ہے کہ رب راضی ہے ہولی آنکھو امید ہے جے تے روزے رکھے نے جے قیام کیتا اللہ دی رضا واسطے دکھلاوے واسطے نہیں تے پھر یقیناً او راضی ہے تے اسرائیل انو اگو کی جواب دیندہ ہے سن لئی تے طرف جائی خدا دی قسم ہے لکھا من سونا ہوئے لکھن دے قابل جواب اسرائیل اندہ ارجعی الہ ربی کی راضیتا مرضیہ ارجعی الہ ربی کی او قصوریہ دلو دیوان دیاں تختیاں تے لکھ لیں ارجعی الہ ربی کی راضیتا مرضیہ پھر کہو سبحان اللہ ارجعی الہ ربی کی راضیتا مرضیہ اور راضی ہو کہ چل عرشہ والا رب تیرے تے راضی ہے سبحان اللہ اے دی انج روح کڈی تے جنت وچوں ریشمی ایک رومال لے آندا او دے وچ روح نو لپیٹ کے تے ملک الموت انہاں فرشتیاں دے حوالے کر دیندا اے ہاتھ باہت ہتھو ہتھی اگے دئی آندے نے اگے اے دی روح جڑی ہے سمان دنیا تے جاندی ہے انج کر کے دروازہ کھٹکھٹایا جاندا ہے اتو آواز آندی ہے کون جواب آندا فلاں بن فلاں دی روح لے کے آیا اللہ تیرے نیک بندے دی روح لے کے آیا آواز آندی ہے اے نیک بندے دی روح ہے اینو قبر وچ واپس لٹا دیو تے جدو قبر وچ واپس لٹائی جاندی ہے تے قبر وچ جان تو پہلا قبر دا پیغام سن لے قبر آندی ہے دیوا بال لے آویں ایتھو میں وچ بہت ہنیرا میں وچ فرش فروش نہ کوئی فرش بناویں میرا اے دی قبر وچ روح لٹائی دیتی گئی منکر نکیر آئے اینو اٹھا کے بٹھایا من ربو کا تیرا رب کون ہے جواب کی ہے سارے روزے ہمیں نگاہ دیتے جی واہ مسلمان قوم فرشتیاں پوچھنے من ربو کا یہ کیوں پوچھنے اللہ نے دنیا تے بھیجن تو پہلا بھی پوچھیا سی الستو بے ربکم دسو میں تواڈا رب ہاں کہ نہیں ہن جاندیاں کیوں پوچھ دے پیا کہ کتے دنیا تے جا کے غیرانو تے رب نہیں سی بنا بیٹھا غیرانو مشکل کشا تے حاجت روا نہیں سی بنا بیٹھا اے فرشتے کہن گے من ربو کا تیرا رب کون ہے تے جیڑا رب نو منن والا او کہے گا ربی اللہ
کر لو یاد کر لو اور مولوی اج دے تلنگے کئی ایسے جمے نے وہ قبر دے اتے کھلو کے آندے نے اے میں ہن اے دے کولو سوالو جواب ہو لگے نے تے میں انہوں جواب یاد کرا رہے ہیں وہ جنی دیر جیوندا سی ادو تینوں یاد کوئی نہیں سی ادو انہوں پرانا یاد نہیں سی تے فرشتے دوجا سوال کر دینے من نبیو کا تیرا نبی کیڑا ہے نبی محمد صلی اللہ علیہ وسلم تیسرا سوال ما دینوں کا تیرا دین کیڑا یعنی قرآن منیا حدیث منی یا غیرہ دیاں من داریا رب دا فرمان منیا یا غیرہ دے قول منے ما دینوں کا تیرا دین کی ہے تے جواب ہوتے کی دینا دین الاسلام اور میرا دین اسلام ہے غیب وچوں آواز آئے گی صدقتا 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 انہیں سچ بولے آئے اللہ کہیں گے فرشتے ہو جنت وچوں ریشمی لباس لے آکے انہوں پہنا دیو اے دی قبر نو جتوں تک اے دی نظر جاندی ہے او تو تک وسیع کر دیو قبر وسیع ہو جائے گی تے جنت دے وچوں ایک کھڑکی کھل جائے گی ٹھنڈی ہوا ہوندی ہے نا تے اسی آنے آج تے انجے جی میں رب نے جنت دی کھڑکی کھول دیتی پر آقا نے فرمایا جنت دی ہوا دنیا تے نہیں او قبر وچ جنتی وال کھڑکی کھل گئی تے فرشتے کہیں گے آخری گل النوم کا نومت العروس حدیث دی الفاظ النوم او سوں جا انج سوں جا کا نومت العروس اور جی میں پہلی رات دی دلہن سوں جاندی ہے انہوں دے خامت دے علاوہ کوئی جگان دا حق نہیں رکھ دا اور بندے سوں جا ان قیامت تک ستار ہے تے قیامت والے دل ان تیرا اللہ ہی تینوں اٹھائے گا تے اللہ آسمانہ تو آواز دیں دینے فَدْخُلِي فِي عِبَادِي انہوں میرے بندیاں چے داخل کر دے وہ وَدْخُلِي جَنَّتِي اِدھا نام میرے جنتیاں بیچ لکھ دے وہ اللہ منو توانو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین